نوکر علی دا میں او نوکر علی دا صدا حق دی صدا دینا میں او نوکر علی دا صدا حق دی صدا دینا جتھے حیدر تنا آوے جتھے حیدر تنا آوے اتھے سر نو جھکا دینا میں او نوکر علی دا کوئی پوچھے کہ غازی دا تو بہتا ذکر کیوں کرنا کوئی پوچھے کہ غازی دا تو بہتا ذکر کیوں کرنا میں کہنا بے وفاوانو میں کہنا بے وفاوانو وقت در سے وفا دینا میں او نوکر علی دا سارے یار حضور دے سونے مسئلہ